ماشاءاللہ جی، اج دی کھلیاں پوائنٹاں the game ہے۔ انشاءاللہ کل توں باقاعدہ پراپر میچ ہوسی انہاں جواناں دا۔ اج صرف انہاں دی حوصلہ افزائی ہے تے اج وارم اپ ہو رہیا صرف، انشاءاللہ کل پراپر میچ جیہڑا ہے۔ زندہ باد بھائی، شاباش چھورا۔ نکل گیا، نکل گیا۔ واہ جی واہ، زندہ باد۔ اس کلچر نوں پروموٹ کرو بھئی سارے، انشاءاللہ ایہہ گیماں جیہڑیاں نیں، صحت جیہڑی ہے بچیاں دی، نوجواناں دا رجحان اگر گیماں لے ہووے، گراؤنڈ آباد ہو جاون تے انشاءاللہ ہسپتال جیہڑے نیں اوہ ویران آپے ہی ہو جانے نیں۔ کاوڑ کر، کاوڑ کر، پھدنا ای۔ ہاں جی احسان، کی حال چال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہے، تکڑا ہے ماشاءاللہ۔ بکی آئی بندی۔ عمران آ گیا، لاہور گیا ہویا؟ اچھا۔ چلو ٹر پھر لوے، اوہ مینوں پتہ لگ گیا ہے۔ نہیں نہیں، چنگا کیتا ای۔ اک بندہ آ گیا ہے، اک وگ گیا ہے۔ اڑمند بندہ جیہڑا ہوندا نا، اوہ وی کڑماں گنیندا۔ ایویں گل ہے۔ خیر ہے، خیر ہے، زندہ باد۔ اوہدا فاؤل ہے۔ پنجابی کلچر، ایہہ بڑا ہی سوادی کلچر ہے بھائی، موجاں لو۔ ایڈووکیٹ صاحب، تہاڈا کی خیال ہے، جیہڑی گیم ہے کبڈی، جیہڑی ایہہ ہوندی پئی، کافی عرصے بعد ایہہ ساڈے پنڈ شروع ہوئی ہے۔ بے شک ایہہ نوجوان ہلے عمر وچ تھوڑے نیں، لیکن انہاں دا جذبہ جیہڑا ہے۔ ایہہ فزیکلی، مینٹلی جیہڑا ہے بندے نوں فٹ رکھدی ہے اور ایہہ بہت ضروری ہے۔ جی۔ ایہہ اک ایکسرسائز، ایہنوں پروموٹ کرنا چاہیدا ہے۔ جوان جیہڑے نیں اوہ تاکہ برائیاں توں بچن، برے خیالات توں بچن۔ بالکل اسے طرح۔ لوگاں دا دھیان، رجحان اس طرف ہووے تاکہ ایہنوں مزید جیہڑا ہے اوہ پروموٹ وی، پذیرائی وی ملے۔ ہاں جی، انہاں دی حوصلہ افزائی کرنی چاہیدی ہے۔ ایہنوں جیہڑا ہے انٹرنیشنل لیول تے، نیشنل لیول توں اگے انٹرنیشنل لیول تے میرا ایہہ خیال ہے کہ ایہنوں پروموٹ کرنا چاہیدا۔ انشاءاللہ۔ اور ایہی اوہ جوان نیں، ویکھو ہر کوئی بندہ جیہڑا ہے اوہ کوئی ماں دے پیٹ چوں سکھ کے نہیں آوندا۔ بالکل اسے طرح۔ ایہی جوان نیں جیہڑے انٹرنیشنل لیول تے وی اپنے ملک دا نام، اپنی قوم دا نام روشن کردے۔ بالکل جی، ایہہ نال 3 کلومیٹر دے فاصلے تے سجاد گجر صاحب نیں ساڈے، جیہڑے انٹرنیشنل ٹیم دے ماشاءاللہ پہلوان نیں اور ساڈے ملک دی نمائندگی کردے پئے نیں۔ جی بالکل، ماشاءاللہ اپنے علاقے دی پہچان ہے اور انہاں توں وی ڈھیر ساریاں امیداں نیں۔ انشاءاللہ، کہ ایہہ جوان جیہڑے نیں مزید ترقی کرن۔ وعلیکم السلام۔ تاکہ جیہڑا ہے ایہہ ساڈے جیہڑا ملک دے وچ پائی جاون والی نشہ جیہڑے نیں اور ایہہ جیہڑیاں ساریاں جیہڑیاں برائیاں نیں، جواناں ساڈیاں دا رجحان بدلے اور جوان ساڈے ترقی کرن، نال پڑھائی دے نال جیہڑا ہے اوہ فزیکلی اور مینٹلی ایکٹیویٹی۔ اصل گل ایہہ ہے بھئی جیہڑی حالات بنے پئے نا، سوشل میڈیا اک ایسا زہر ہے، ایہہ جیہڑا فون ہے نا ٹچ ہے، اس تے بندے یوٹیوب اور ایسی طرح طرح دی غلاظت بھری ہوئی ہے۔ نوجوان طبقہ جیہڑا ہے اوہ اپنے آپ نوں اک دفعہ بالکل تباہ کر چکیا ہے۔ اور میں انہاں دی ہمت سمجھنا خواجہ صاحب، بھئی ایہہ جنہاں اس چیز نوں ترک کر کے گراؤنڈ دا رخ کیتا ہے۔ تسی بجا فرما رہے ہو، تے اج کل ایسی ہے کہ نامراد مرض ہے کہ چھوٹے چھوٹے بچیاں دے ہتھیں موبائل ہن، بچہ روندا ہے۔ بالکل۔ اوہنوں پہلے ساڈا اک ویکھو نا کلچر ہوندا شروع توں کہ بچیاں نوں مسجد وچ بھیجنا، جی۔ بچیاں نے رونا تے انہاں نوں فیر قرآنی آیات سنائیاں جانیاں، انہاں نوں کلمے پڑھائے۔ ذکر اذکار ہونے گھراں وچ، ذکر و اذکار ہونے، گٹکاں تے درود۔ انہاں نوں دتیاں جانیاں۔ ہاں۔ ہن تاں بچہ وی رووے تے اوہدے ہتھیں موبائل پھڑا دین، فلاں جی گانا لا کے۔ بڑی سوہنی گل کردے پئے ہو۔ ساڈے جیہڑے نیں لوگاں دا رجحان، دھیان ہٹ گیا اور اس وجہ توں اسی دن بہ دن جیہڑا ہے اوہ بربادی دی طرف ہی جا رہے ہاں۔ بہرحال جی، مالک مہربانی کرے، تساں بڑا سوہنا ایندے تے روشنی پائی ہے، اجاگر کیتا ہے اس گل نوں۔ میرا مقصد وی ایہی آ بھئی سانوں لوڑ ہے انہاں گلاں دی، بھئی ساڈا جیہڑا نوجوان طبقہ ہے، چیزاں دی اشد ضرورت۔ کیونکہ ساڈے معمار نیں۔ اس چیز نوں پروموٹ کرن واسطے جیہڑا ہے اوہ جیہڑا پراپر ایندے وچ جیہڑا ہے اوہ پروٹوکول اپنا ایہدا ہونا چاہیدا اور جی، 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 بالکل، بالکل۔ جیہڑا جدوجہد ہونی چاہیدی ہے، لوگاں دی طرف مخاطب متوجہ کیتا جانا چاہیدا ہے۔ جی، جی، انشاءاللہ، انشاءاللہ، ثم انشاءاللہ انہاں نوں جیہڑیاں جیہڑیاں چیزاں دی اگاں ضرورت ہوئی، اوہدے وچ وی سارے رل کے انہاں بچیاں نوں پروموٹ کرساں۔ حوصلہ افزائی کرساں انہاں نوں۔ اور ساڈی گزارش ہے باقی وی پورے پنجاب خاص طور تے اور پورے پاکستان وچ جتنے وی نوجوان طبقہ ہے بھئی، اچھیاں اچھیاں گیماں دی طرف آؤ، تاکہ ایہہ جیہڑی خباثتاں نیں، نشے نیں یا ایہہ سوشل میڈیا دا نشہ، اس توں تہاڈی جان چھٹے۔ صحت مند پاکستان جیہڑا ہے نا، صحت مند پنجاب، ایہہ اک مہم ہے اور اس نوں انشاءاللہ لے کے چلے آں۔ اور ممکن ہے، بلکہ ساڈے تے ویکھو نا، ایہہ دو چار بچے ہن جنہاں سٹارٹ لیا، خواجہ صاحب۔ بالکل جی، اس تے ہن ماشاءاللہ دو ٹیماں بن گئیاں نیں۔ بالکل جی، انشاءاللہ ایہہ آہستہ آہستہ جیہڑا ہے، ایہہ چیز مزید پروموٹ ہونی ہے۔ اور ایندے وچ سب نالوں زیادہ ویکھو، ایندے وچ رول ہونا چاہیدا ہے وڈیاں دا، جیہڑے اس کلچر نوں جاندے نیں، اس کلچر دے حقدار اور بالکل، بالکل۔ اصل وارث نیں اس کلچر دے۔ جی۔ ایہہ وی ویکھو جی، ایہہ وی مطلب اک ایسی کلچر وی ایسا چیز ہے، جی، جی۔ جیہڑی سانوں باقاعدہ وراثت چ ملدی ہے۔ جی۔ ساڈی فیملی دی طرفوں، ساڈے وڈیاں دی طرفوں۔ جی، جی۔ اسے طرح ہی ساڈے وڈے جیہڑے نیں، اوہ اس چیز نوں مزید جیہڑا ہے اوہ پروموٹ کرن، پروموٹ کرن، بلکہ محسوس کرن اس چیز نوں، اس طرف راغب متوجہ کرن۔ اور تعلیم دے رجحان دے نال نال گیم بہت ضروری ہے، جیہڑی بالکل، بالکل۔ فزیکلی، مینٹلی بندے نوں فٹ رکھدی ہے۔ جی، اسے طرح بالکل۔ میں اگے نا دو چار ویڈیو بنائیاں نیں تے اوہدے وچ اک معذور بچہ، ہاں جی۔ محمد فیضان، مینوں اس دا جذبہ ویکھ کے بڑی خوشی ہوئی ہے۔ اگر ایہہ گراؤنڈ دے وچ اج نہ ہوندے تاں بچہ سارا دن اپنے گھر دے وچ بیٹھا، اوہنوں وی اج موقع ملیا اپنی لائف نوں، اپنی زندگی نوں گزارن دا، جیون دا۔ اک عجیب اوہدے چہرے تے نا میں خوشی ویکھی ہے۔ دیکھو جی، جذبات ہن ہر بندے دے، ہر ذی روح دے جذبات ہن۔ جی۔ اور ہر بندہ ایہی چاہندا ہے، اوندا ویکھو، اوہنوں اللہ پاک نے اک جذبات دتے نیں، اگر اللہ پاک نے اوہنوں کسے چیز توں محروم کیتا، اوہنوں اتنی ہی طاقت توں وی مالا مال۔